الله الرحمن الرحيم وآت ذا القربى حقا آمنت بالله صدق الله العظيم۔ ہر قسم دی تعریف توصیف کبریائی بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے جو اکیلا بے نیاز بے پرواہ جویں چاہے جس طرح چاہے جس حال وچ چاہے سب کچھ کرن تے قادر ہے۔ جنہوں چاہے عزت عطا فرمائے جس نو چاہے عزت عطا فرما کے دوبارہ ذلیل کرن تے بھی قادر ہے۔ ساریاں تعریفاں اس اکیلے اللہ واسطے ابد تو لے کے انتہا تک اس اکیلے اللہ دی ہی بادشاہی۔ سب کچھ مٹ جائے گا ختم ہو جائے گا، اے کرسیاں اے وزارتاں اے عہدے سب کچھ برباد ہو جائے گا۔ وہ ہمیشہ ہے سی ہے اور رہے گا۔ مختصر حمد و ثنا تو بعد درود السلام آقائے دو جہاں امام کائنات امام الہدا والی بطحا امام الاولین امام الآخرین امام الحرمین امام القبلتین جد الحسن والحسین رب دے پیارے محبوب رب دے پیارے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر تے معزز سامعین حضرات، قابل قدر قابل احترام محترم حافظ عبد الرؤوف سلفی صاحب، ان دی محبت بھری دعوت تے حاضری ہوئی۔ دعا فرماؤ اللہ قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ میرے تو بعد جماعت دے عظیم خطبہ تسی دیکھ رہے ہو خطیب اعظم فیصل آباد محترم مولانا عبد الواحد دانش صاحب، اور انشاءاللہ خصوصی خطاب استاد محترم جانشین حافظ محمد عبداللہ شیخپوری رحمہ اللہ علیہ، حافظ عبد الباسط صاحب شیخپوری، انشاءاللہ وہ اپنا مفصل شاندار جاندار خطاب فرمان گے۔ معزز سامعین حضرات، بیانات روزانہ سی سننے، بعض بیان 3.5 گھنٹیاں دے بھی سننے، جمعے بھی ادا کرنے۔ ایک بڑا درد دل دے نال میں ایک پیغام دینا چاہواں۔ چند روز پہلے دی بات، ڈسکا دے اندر ایک دل خراش واقعہ پیش آیا۔ سکی خالہ با منزل ماں، سکی خالہ نے اپنی بھانجی او دے 5 ٹکڑے کیتے، بڑی بے دردی دے نال 2 سالاں دا او دا بیٹا او دے سامنے ماں نو قتل کیتا گیا۔
اور میرے بھائی، میرے صاحب، میرے ساتھی، آخری قدر تک رہے گا یہ معاملہ۔ کاش اسی اپنے خونی رشتیاں نو پہچان دے، سانو پتہ ہی نہیں خونی رشتیاں دا۔ اج میں یہ ہوئی بیان کرنا خونی رشتے کی نے۔ اسلام دے اندر بڑی اہمیت ہے خونی رشتیاں دی۔ اللہ کے دعا فرمایا کرو اللہ سانو سمجھ عطا فرمائے، تے جو اپنے خونی رشتیاں دا درد ہویا ہے ہندا کو دوسرا محسوس نہیں جے کردا۔ اے رب دا نبی ہے، جلیل القدر نبی ہے، حضرت سیدنا ابراہیم علیہ السلام آگ دے اندر نا 40 دن کم و بیش رہے، باہر نکلے، ویکھیا پہلی ملاقات باپ آزر دے نال، تے آزر نے ویکھیا کہ میرا جڑا بیٹا ہے نا او دے وال نو بھی سیک نہیں پہنچیا، تے بول کے پتہ کی کہندا ہے، نعم الرب ربک یا ابراہیم، اے ابراہیم تیرا رب واقعی بڑیاں بزرگیاں والائی، بڑیاں عزتاں والائی، بڑیاں شانہ والائی۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام لوگو خونی رشتیاں پہچانو۔ حضرت ابراہیم علیہ السلام دل دے وچ خیال پیدا ہویا، شاید میرا باپ میرا ابو محترم شاید خونی رشتے نے دعوت پیش کر دینے۔ لوگو میری بات نہیں، رب دا قرآن سن لو دھیان نال۔ 16واں پارہ سورۃ دا نام سورہ ابراہیم، رب فرما رہے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا۔ آدھنے اے ابا جان، اے بابا جان، تسی انہاں دی بھلا کیوں عبادت کر دے ہو؟ بابا جان نہ سن دینے نہ ویکھ دینے، وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا، بابا جان کسے چیز دا نفع نقصان بھی نہیں پہنچا سکدے۔ یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا۔ اے میرے بابا جان میرے کول علم آیا جے، بابا جان میرے آنکھیں لگ جاؤ، بابا جان میرا کہنا من لو، فتبعنی بابا جان میری اتباع کر لو، بابا جان میری پیروی کر لو، اہدک صراطا اہدک صراطا سویا، بابا جان میں توانوں سیدھا رستہ دکھاواں گا۔ حضرت ابراہیم علیہ السلام لوگوں اپنے خون رشتیاں دی درد کی ہویا کر دیئے۔ حضرت ابراہیم علیہ السلام اگو کی کہندے نے یا آباتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ اے بابا جان شیطان دی پیروی نہ کرو، بے شک شیطان جیڑا ہے رحمان دا نافرمان ہے۔ یا آباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ اے بابا جان مینوں ڈاڈا ڈر پیا لگدا ہی خونی رشتے، کاش تینوں بھی درد پہنچے اپنے باپ دا، کاش تینوں بھی درد پہنچے اپنے چاچو جان دا، کاش تینوں بھی درد پہنچے اپنیاں کزناں دا، کاش تینوں بھی درد پہنچے اپنیاں بہناں دا، کاش تینوں بھی درد پہنچے اپنی خالہ جان دا، کاش تینوں بھی درد ہوئے اپنیاں پھوپھیاں دا، کاش تینوں بھی درد ہوئے اپنیاں چاچیاں دا، کاش تینوں بھی درد ہوئے
اپنے ਭਤੀਜਿਆਂ ਦਾ, ਕਾਸ਼ ਤੈਨੂੰ ਵੀ ਦਰਦ ਹੋਏ ਆਪਣੇ ਭਾਂਜਿਆਂ ਦਾ, ਕਾਸ਼ ਤੈਨੂੰ ਵੀ ਦਰਦ ਹੋਏ ਆਪਣੀਆਂ ਬਰਾਦਰੀ ਵਾਲਿਆਂ ਦਾ, ਕਾਸ਼ ਤੈਨੂੰ ਵੀ ਦਰਦ ਹੋਏ ਆਪਣੇ ਖਾਨਦਾਨ ਵਾਲਿਆਂ ਦਾ। ਆ ਵੇਖ ਤੇ ਸਹੀ ਰੱਬ ਦਾ ਜਲੀਲੁਲ ਕਦਰ ਨਬੀ हज़रत सैयदना इब्राहीम अलैहिस्सलाम डाडा तरला मार रहे ने, आदे ने या आबाती इन्नी अखाफु अन यमस्सका अज़ाबुम मिनर रहमान फतकूना लिश्शैतानी वलिया। बाबा जान मैनू डर पिया लगदा जे किधरे तुसी शैतान दी पैरवी ना करदे हो, बाबा जान किधरे तुसी शैतान दे आखे ना लगे हो ते बाबा जान तुहाडे ते रब दा अज़ाब आ जाए। अगों बाप बोलिया, मुशरक बोलिया ते बोल करके की कहंदा ए काला अरागिबुन अंता अन आलिहती या इब्राहीम ला इल्लम तंतही ला अर्जुमन्नका वहजुरनी मलिया। इब्राहीम एक रब दियां गल्लां ना कर, एक दियां गल्लां ना कर, एक दियां गल्लां ना कर, अगर जे एक दियां गल्लां करेगा मैं तेनू पत्थर मार मार के रजम कर छड्डांगा। हज़रत इब्राहीम अपनियां दा दर्द अब्दुल वाहिद दानिश साहब जरा गौर करना, रब की कह रहे ने इब्राहीम अलैहिस्सलाम कहंदे ने काला सलामुन अलैक साअस्तगफिरु लका रब्बी इन्नहु काना बी हफिया। अच्छा बाबा जान फिर कता तालकी दा सलाम अलैकम बाबा जान, फिर मैं तुहाडे वास्ते बख्शिश दी दुआ करांगा। अच्छा फिर बाबा जान ओ तेनू ते अपनियां दा दर्द नहीं पहुंचदा, तेरे सामने सक्का भरा पिया मरदा होए रब दी कसम तो कदी अपने सक्के भरा दे उत्ते खड़िया हो करके ओदी तमारदारी नहीं कीती। तू कहना मेरा सक्का भरा मेरा रब दी कसम शरीक है, मेरे भतीजे मेरे शरीक ने, मेरे भांजे मेरे शरीक ने। आप सुनते सही अल्लाह दी कसम ये भी इस्लाम है, ये भी कुरान है। रब दी कसम है अगर जे तू अपने रिश्तियां नू नहीं पहचानेगा सारी जिंदगी प्रोग्राम सुनदा फिर, सारी जिंदगी जलते करवाउंदा फिर, कल कयामत दा दिन होएगा रब दे दरबार दे विच मुसलमानां की जवाब देवेंगा। है अहले हदीस वहाबी देवबंदी सारे नाम ने, लेकिन आले खूनी रिश्तियां नू नहीं पहचानिया। अपने खूनी रिश्तियां नू पहचान रब दे प्यारे महबूब जनाबे मोहम्मद, सारे मिलके दरूद पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम। तेनू ते अपने दा दर्द नहीं हुंदा। थोड़ा जना आवाज़ सुनने वाले मेरे वीर, क्योंकि मैं लड़ाई करने वाला नहीं, क्योंकि इस सौण की वजह तो ना राती जो हंगामा होया ना वो फेसबुक भरी पई जे। शायद तुसीं वेख्या अब्दुल वाहिद दानिश साहब, शायद वेख्या कि नहीं वेख्या, वो फेसबुक भरी पई है। तो पर मेरी यहो जी तबीयत नहीं, इनू ना थोड़ा जहा ना ज़्यादा तेज़ करो तो ना बस जरा ना इको थोड़ी जी मट्ठी रखो, बाकी कुरान पढ़न देवो, हदीस बयान कर देवो। अल्लाह भाई नू बरकत ना नवाजे, कह दियो आमीन। अल्लाह सौण वाले भाई नू उमरा करवा दे, अल्लाह सौण वाले भाई नू मक्का भी दिखा ते मदीना भी दिखा। अल्लाह जितने बैठे ने अल्लाह सब ते अपनी रहमत फरमा। रब दे प्यारे महबूब जनाबे मोहम्मद, बस इत्थे हुण इहनूं रहण दे, अजे छेड़िया जना सल्लल्लाहु अलैहि वसल्लम। ओ ध्यान नाल सुन अपनियां दा दर्द की होया करदा है। आ खूनी रिश्ते आवेख हज़रत सैयदना अमीर हमज़ा रज़ी अल्लाह तआला अन्हु हालां इस्लाम कबूल नहीं कीता। रब दे सोने हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम बैतुल्लाह दे अंदर तशरीफ फरमाने, मेरे नबी अल्लाह अल्लाह कर रहे हैं। लोगों केड़ा बैतुल्लाह, आइए कुरान सुनते जाइए। इन्ना अव्वला बैतिन वुज़िया लिन्नासी लल्लज़ी बिबक्कता मुबारकन व हुदल लिल आलमीन।
میرا نبی بیت اللہ دے اندر تشریف فرمائے آئیے صفا دے قریب لوگو کیڑا صفا رب دا قرآن ان الصفا والمروۃ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فإن اللہ شاکر علیم۔ ادھرو رب دا دشمن آیا بے ایمان ابو جہل آیا رب دے سونے نبی آپ دے سر مبارک دے وچ پتھر مار دائے میرے نبی دا سر مبارک پھاڑ دیندا ہے لوگو خونی رشتے اے منظر ایک لونڈی ویکھ رہی سی ادھرو جا کر کے ابو جہل ملعون تے بے ایمان جا کر کے قریشیاں دے اندر بیٹھ کر کے گلاں کر رہا ہے آج میں محمد دا سر پھاڑ کر کے آیا آج میں محمد صلی اللہ علیہ وسلم نو مندہ بول کر کے آیا ادھرو حضرت سیدنا امیر حمزہ لوگو خونی رشتیانو پہچان تیرے چاچے تیرے شریک نہیں ہویا کر دے تیرے تائے تیرے شریک نہیں ہویا کر دے وہ تیرے اپنے تیرے شریک نہیں ہویا کر دے تیریاں پہنا تیریاں شریک نہیں ہویا کر دیاں میں تے آکھیا کرنا اپنے تے اپنے ہویا کر دے نے لوگو کوئی کاش اپنا ہوئے حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ اللہ اسلام قبول نہیں کیتا شکار تو واپس آن دے نے ایک لونڈی مندر ویکھ رہی سی لونڈی کہن لگی امیر حمزہ اے دے تم پہلا تم مر کیوں نہیں گیا اے دے تم پہلا تم مٹ کیوں نہیں گیا حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ آپ فرمان لگے بی بی کہ ہو جیاں گلاں کر رہی ہیں کس طرح دے لفظ بول رہی ہیں اگوں حضرت سیدنا امیر حمزہ نو لونڈی کہن لگی امیر حمزہ آج میں ویکھ دی کہ محمد صلی اللہ علیہ وسلم انہاں دے والد محترم عبداللہ زندہ ہوندے آج میں ویکھ دی ابو جہل انی شرارت کیویں کردا ہے ابو جہل کیویں محمد دا سر پھاڑدا ہے صلی اللہ علیہ وسلم حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ او کیوں چاچیاں نو شریک سمجھدا پھرنا ہے آ ویکھ اے وی میرے نبی دے چچا جان نے حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ اسی طرح ابو جہل بیٹھ کر کے مشرقین مکہ دے وچ قصے تے کہانیاں سنا رہا ہے جا کر کے اسے کمان دے نال سر پھاڑ دینے تے نال کہن لگے سن لا دھیان نال ابو جہل آج تو بعد یہ تو میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم اونا دیوال جے تو انگلی کریں گا میں تیری انگلی کٹ کر کے رکھ دیواں گا جے تو میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم دیوال آنکھ اٹھائیں گا میں تیری آنکھ کٹ کے رکھ دیواں گا حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ آپ واپس آن دینے آ کر کے کہیں دینے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم راضی ہو جاؤ خوش ہو جاؤ محبوب فرما رہے نے چاچا کادیاں خوشیاں کادیاں مبارکاں کس چیزیاں اخے بھتیجے میں تیرا بدلہ لے کر کے آیا ہاں میں ابو جہل دا سر پھاڑ کر کے آیا ہاں میرے نبی کہیں دے ہون گے چاچا محمد بدلے لین واسطے نہیں آیا محمد تے لوگاں نو معاف کرن واسطے آیا انج تے تو پاویں سارے کافران مار دے میں نہیں راضی پاویں مکہ اجاڑ دے مینوں جے راضی کرنائی تے کلمہ پکار دے سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی چوکاں حبیب والی سینے نو ٹھار دی اے چاچا جان میں تے سمجھیا ماں چاچا سارے مکے نو مار دے سارے کافران نو مار دے محمد نو فرق نہیں ہو پینا صلی اللہ علیہ وسلم چاچا جے تو میرے کلیجے دے اندر ٹھنڈک پونا چاہنا ہے چاچا پھر کہہ دے لا الہ الا اللہ محمد الرسول اللہ حضرت سیدنا امیر حمزہ لوگو خونی
खूनी रिश्ते कोई अपना होए। हज़रत अमीर हमजा जदन सुनते ने सुनदियां दे नाल आंदे ने जे तू इंजी तू राजी है मेरी अखियां दे तारियां कलमा पढ़ा दे मैनू रब दे प्यारिया जे इंजी तो राजी है मेरी अखियां दे तारियां कलमा पढ़ा दे मैनू रब दे प्यारिया सरवर पढ़ाया कलमा नारा मोमना ने मारिया ला इला दी बोली काल जे ठार दी चौका हबीब वाली सीने नू ठार दी। तेनू पता नहीं अपनियां दा वेख अपनियां दा दर्द रब दे प्यारे महबूब जनाबे मोहम्मद। यार सारे दरूद नहीं पढ़ते, कोई रुस्से रुस्से लगदे, सारे पढ़ो दरूद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अवीर करोड़ बार सल्लल्लाहु अलैहि वसल्लम। अवे खूनी रिश्ते रब दे प्यारे महबूब जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे नबी नू रब ने फतह याबियां नसीब फरमाइयां। बदर फतह हो चुकिया है, 70 काफर वासले जहन्नम हो चुके ने, 70 कैदी बन चुके ने। इन्हां कैदियां दे विच अलोगो कोई अपना होए। ओ खूनी रिश्तियां नू पहचानो मेरे वीर, ओ मेरे बुजुर्ग, ओ मेरे दोस्त। मैं हाथ बननागा फरोज वटवा दे अंदर। ओ नौजवानों बुजुर्गो जरा मेरे पैगाम नू ठंडे दिल दे नाल सुनी। नाल मैं ये भी कहना चाहांगा बुजुर्गो इसे तरह दे अल्फाज कढ़ के दुनिया तू ना जाई अखे फलाना मेरा शरीक है, फला मेरा शरीक है, फलाना बरादरी वाला मेरा शरीक है। ओ मेरे पुत्रो, ओ मेरे बच्चे हो, ओ मेरे बेटे हो, जे मैं मर जावा दुनिया तू चला जावा फलाना करीब आए तो ओनू मेरी मंजी नू भी हाथ ना लाण दिया जे, ओनू मेरी चार पाई दे भी करीब ना आउण दिया जे। ओ किहो जे कंडे बीज के जा रहा है, ओ किस तरह दियां बातां करके जा रहा है। ओ मेरे वीर अपने खूनी रिश्तियां नू पहचान, ओ मेरे बुजुर्ग अपने खूनी रिश्तियां नू पहचान, ओ मेरे नौजवान अपने खूनी रिश्तियां नू पहचान, मेरी ये भैणा अपने खूनी रिश्तियां नू पहचान। आवेक 70 कैदी बने नी, इन्हां कैदियां दे विच रब दे प्यारे महबूब जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी दे दिमाद ने इन्हां कैदियां दे विच आइए सुनिए ध्यान नाल हज़रत सैयदना अब्बास रज़ी अल्लाह तआला वो भी मौजूद ने। लोगो हाथ कड़ियां लगियां होइयां ने, पैरां दे विच बेड़ियां पाइयां होइयां ने। रात दा वक़्त कायनात ते दुनिया नबी दे सहाबा सौण दियां तैयारियां कर रहे ने। तेनू ते कदी अपनियां दा दर्द नहीं होया, तेनू ते कदी अपने रिश्तियां दी तकलीफ नहीं पहुंची। आ वेख जिदा कलमा पढ़ना है, जिदी मुहब्बत दा दम भरना है, उस नबी नू कितने दर्द ने, कितनियां तकलीफां ने। रब दे प्यारे महबूब जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी दे खैमे मुबारक दे विचों रोण दियां आवाज़ां आ रही ने। मेरा नबी सिसकियां ले ले के रो रहा है। रब दे सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबा दे दिल कट गए। केड़ा मां ने पैदा किया जो रब दे प्यारे महबूब जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जाल कोल जा करके सवाल करे, महबूब जी औलादां वार दईए तुहाडियां जूतियां तो, महबूब जी माल ते दौलतां वार छड़ियां, महबूबा वतन वार छड़े। रब दे सोने नबी क्यों इसे तरह सुबान, रब दे नबी क्यों रोण, किस वजह तो रोण। लोगो केड़ा मां ने जमिया केड़ा पैदा किया जे। सहाबा दे विचों इक्को ही हस्ती है जिदा नाम हज़रत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला। इक्को ही शख्सियत है, इक्को ही हस्ती है हज़रत सैयदना अबू बकर सिद्दीक। लोगो कौन सिद्दीक, अगे मैं फिर चलांगा, मेरी वो तकरीर नहीं। वो सिद्दीक नू बुरा कहने वालों, वो सिद्दीक दे गिले करने वालों, सिद्दीक दी पाक बाज बेटी दे बारे जबान दराजी करने वाले हो। रब दी कसम वो सिद्दीक है जिन्हों रब ने खुद सिद्दीक आख्या है। रब ने फरमाया वल्लज़ी जाअ बिस्सिद्क़ि व सद्दक़ बिही उलाइका
हुमुल मुत्तक़ून। लोगो कौन सिद्दीक तेरा यार सिद्दीक प्यारा है जिस तन मन ते तू वारे आए। ओह सुभान अल्लाह। जे सुभान अल्लाह लफ्ज़ नहीं होता इन्ना लिल्लाह पढ़ी आओ, कम से कम बोलियो। मेरे तो बाद वड्डे वड्डे मुकर्रर पै ने, मैं तालिब इल्म सिर्फ तुहानू जगा रहा, सिर्फ जगा रहा, सबक सुना रहा। मेरा ये तेरा यार सिद्दीका प्यारा है जिस तन मन ते थों ओ वारे आए। छड्डी सूई भी ना जिसने ओ घर दे अंदर ईसार दियां क्या बातां ने। मेरे प्यारे नबी मेरे ओ सोहने नबी तेरे प्यार दियां क्या बातां ने। कि ओ पैर सुराख तू छाया ना सुता यार सिद्दीक जगाया ना। क्यों पैर सुराख। हाली भी कारी साहब उस सिद्दीक दा गिला कीता जांदा है, हाली भी उस सिद्दीक दे बारे बज़बानी कीती जांदी है। क्यों पैर सुर। अपनी जान दा फिक्र नहीं, अपनी जान दी परवाह नहीं। सब नालों पहला गार विच दाखल होए ने। अगर कोई मुजी चीज़ होए सिद्दीक नू नुकसान पहुँचाए मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी नू कंडा तक ना चुभे। अपनी चादर मुबारक नू फाड़ फाड़ के सुराख बंद कीते। क्यों पैर एक सुराख बचिया सी ना ते शायर उधर इशारा कर रहा। क्यों पैर सुराख तू छाया ना सुता यार सिद्दीका जगाया ना। सप पैर नू वल वल ओ डंग मारे पहरेदार दियां क्या बातां ने। ओ सिद्दीक अतीक रज़ी अल्लाह तआला सहाबा कहन लगे इको ही हस्ती है, इको ही शख्सियत है जिदा नाम हज़रत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला। ए सिद्दीक तू दाखिल होए महबूब दे कोलों जा करके सवाल करो महबूब किस वजह तू आंसू बहा रहे ने। हज़रत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला आप अंदर दाखिल होंदे ने। रब दे सोने रब दे प्यारे महबूब रब दे लाड पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अक्खां दे विचों आंसू बहा रहे ने। ओ रिश्ते ओ अपने रिश्ते अपने ते अपने होया करदे ने। हज़रत सैयदना अबू बकर सिद्दीक पहले जा करके राज के रोंदे ने, फिर सवाल करदे ने महबूब मेरी मां ते बाप तुहाडे तो कुर्बान जान, रब दा सोना नबी क्यों आंसू बहाए, रब दे सोने महबूब क्यों रोन। महबूब ने फरमाया अबू बकर वेख मेरा चचा अब्बास रज़ी अल्लाह तआला हाला इस्लाम कबूल नहीं कीता। ओ तेनू ते चाचे शरीक लगदे ने, तेनू ते ताए भी शरीक लगदे ने, तेनू ते अपने भी शरीक लगदे ने। महबूब कह रहे ने अबू बकर रज़ी अल्लाह तआला ओ वेख मेरा चचा अब्बास ओ हाथ कड़ियां लगियां होइयां ने, ओदे पैरां दे विच बेड़ियां भी लगियां होइयां ने। अबू बकर जदन मेरे चाचे नू तकलीफ हुंदी है, जदन मेरा चाचा कराउंदा है मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नू किवें नींद आ जान, मैनू किस तरह आराम मिल जाए। आ वेख अपनियां दा किन्ना दर्द होया करदा है, अपनियां रिश्तियां दी किन्नी तकलीफ होया करदी है। रब दे प्यारे महबूब जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी नू किस कदर तकलीफ पहुंची। अज तू कलमा पढ़ के मैं की कमा उस डसके दी उस औरत नू मेरे को अल्फाज नहीं। लोगों कितना दर्दनाक मंदर बन गया। सक्की खाला ने अपनी इसे तरह उधरों बहू ते उधरों भांजी दे टुकड़े कर दिए, टुकड़े करके पीसां दे अंदर तकसीम कर दिए। ओदा 2 सालां दा बच्चा दुध पीण वाला लोगों डाडियां
دیاں تکلیفاں ہویا کر دیاں نے شاید او بچہ او دے دماغ دے اندر کہو جی بات بیٹھ جائے جدیاں اکھاں دے سامنے او دی ماں دا قتل کیتا گیا او دی ماں دی گردن نو اتار کے عید دے دہاڑیاں دے اندر تو ویکھیا ہوئے گا چلے دے اتے جانواراں دیاں سریاں نو روسٹ کر دے او دے ماں دے چہرے نو چلے دے اتے رکھ کے روسٹ کیتا گیا او دی ماں دے چہرے نو چلے دے اتے رکھ کر کے جلایا گیا پیساں دے اندر تقسیم کر کے اس نو جا کر کے نالیاں دی زینت بنایا گیا او کدن پہچانے گا اپنیاں پانجیاں نو کدن پہچانے گی نہیں میری پہنے اپنیاں پتیجیاں نو کدن پہچانے گی نہیں میری پہنے اپنیاں رشتہ داریاں نو کدن پہچانے گی نہیں میری یہ پہنے اینا رشتیاں دے وچ کیوں دراڑاں پائی پھرنی ہے کنی کو تو زندگی جیویں گی آوی ویک اسلامی رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم لوگوں میں تینوں درد جو بیان کرنا چاہنا اپنے خونی رشتیاں نو پہچان آویک میرا نبی 10,000 صحابہ لے کر کے تشریف لائے نے آئیے فتح مکہ رب دا قرآن کی کہہ رہا ہے بسم اللہ الرحمن الرحیم انا فتحنا لکا فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما جی کون مینوں کہتا بھی تسی بھی تہاڈا ٹائم میں او نہ کیوں کہ قاری صاحب میں انہاں مولویاں دے وچوں بھی نہیں کہ غصہ کر جاواں یہ میرا وقت جیڑا تسی ٹائم دیتا ہے نا میں مینوں تے 1.5 گھنٹے دا کہہ رہے سن تے چلو برل اچھا چلو جی ٹھیک ہو گیا جی میرا ٹائم پیچھے کتنا باقی رہ گیا جی میں ذرا اس حساب بنا میں کروا وہ تو پتہ ہونا نعرہ تکبیر حضرت مولانا جمیل الرحمان صاحب میں موضوع جڑا چھیڑیا سی نا میں عبدالواحد ناوی صاحب میں کہ 1.5 گھنٹہ ہے تو 1.5 گھنٹے دے وچ نا پھر تمہیں پتہ بڑا کچھ پھر بیان ہوندا پھر ہاں تے نہیں وہ مینوں ایسا کوئی مسئلہ نہیں الحمدللہ اللہ کے دعا فرما اللہ قبول فرمائے انشاءاللہ یہ مطلب ہے کہ 9 بج گئے نے تے 10 بجے تک میرے کو پیچھے ٹائم گھنٹے چ ٹائم رہندا جی چلو دعا فرماؤ اللہ قبول فرمائے اللہ اپنی خاص رحمت دے نال تہاڈا سب دا بیٹھنا قبول فرما اپنے رشتیاں نو پہچانو گے یار اصل جو گل کرنی ہے نا وہ اپنے خون تے اپنے رشتیاں نو پہچانو رب دے پیارے محبوب جناب محمد سارے درود پڑھو صلی اللہ علیہ وسلم فتح مکہ ہو چکیا ہے 10,000 میرا نبی 10,000 صحابہ نو لے کر کے آئے نے آئیے سنیے تیان نال دے تم پہلا حضرت سیدنا سعد رضی اللہ تعالیٰ ہاتھ دے اندر چنڈائے کچھ الفاظ زبان دینے الیوم یوم الملغم آج تے مکے والیاں دیاں بوٹیاں کرانگے آج تے مکے والیاں دے ٹکڑے کر دیوانگے رب دے سونے نبی رشتے اپنے خون اپنا محبوب نے جدن سنیا محبوب نے فرمایا سعد انج دے لفظ نہ کہے اسی طرح دے لفظ نہ بول محبوب پھر کی کہاں محبوب نے فرمایا انج کو الیوم یوم المرحمہ آج تے محبت ونڈی جائے گی آج تے پیار کیتا جائے گا آج تے الفت کیتی جائے گی اوے کون مکے دے بازی اپنا خون میرے نبی دے رشتہ دار نے محبوب دے سامنے کھڑے ہوئے نے 2000 کھڑا ہویا ہے انج کر کے گردنا چکی
چکیاں ہوئیاں نے رب دی قسم تے میرا سونا نبی آپ فرما رہے نے مکے والیوں تہاڈا ہر ظلم میں محمد نو یاد ہے تہاڈا ہر ستم میں محمد نو یاد ہے تہاڈے نال میں سلوک کی کراں مکے والے گردن چڑھا کر کے کہندے نے انت الکریم ابن الکریم تو تے کریم باپ دا کریم بیٹا ہے محبوب نے فرمایا مکے والیوں آج تانوں ساریاں نو محمد نے معاف کر چھڑیا ہے تانوں ساریاں نو کیونکہ قرآن کی کہندا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ آئیے پھر ترجمہ کر دئیے میرا پیر رؤوف الرحیم نبی جدوں جمعیاں تے جمعیاں یتیم نبی موئی ماں تے چاچا او دادا بھی آساں رہ گئیاں رب قدیر دیاں آ رحمانی دے کولوں سن سجنا جے گلاں سننیاں نی مدنی او پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چننوں چیر دیاں اپنیاں دا بڑا درد ہویا کردہ اے آویخ اکرمہ ابو جال دا بیٹا رضی اللہ تعالیٰ بعد دے اندر اسلام قبول فرمایا ہے میرے نبی تشریف فرمانے انج ایک بی بی آئی پردہ کیتا ہویا ہے اپنیاں خونی رشتیاں نو تو نئیوں پہچان دا اپنیاں بھابیاں نو نئیوں پہچان دا اپنیاں خالہ نو نئیوں پہچان دا اپنیاں چاچیاں نو نئیوں پہچان دا اپنے رشتے دارانو نئیوں پہچان دا آویخ میرے نبی دے سامنے ایک با پردہ خاتون بیٹھی ہوئی ہے تے نبی صلی اللہ علیہ وسلم نو انج ہاتھ جوڑ کے کہہ رہی ہے سونیاں آج تے بڑیاں بڑیاں نو معاف کر دیتا جے محبوب جی منو بھی معاف فرما دے وہ رب دیا سونیاں نبیہ منو بھی معاف کر دے وہ محبوب فرما رہے نے بی بی تو کون ہے اے بی بی دیاں اکھاں دے وچ آنسو آئے رو کر کے کہن لگی محبوب جی میرا نام ام حکیم ہے میں ابو جال دین ہوا رب دیا سونیا نبیہ آج منو بھی معافی دے دے وہ تنالاں دیئے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبد ورسول اپنی خونی رشتیانوں پہچان ادھروں کلمہ پڑھ لیا ہے نبی پاک دے سامنے ہی جہات بن کے بیٹھی ہوئی ہے آکھن لگی محبوب جی میں تواڈے کولوں پناہ منگنا چاہنی ہاں محبوب جی میرا خامد اکرمہ رضی اللہ تعالیٰ عنہ حالہ اسلام قبول نہیں فرمایا حضرت سیدنا اکرمہ کشتی دی اندر بیٹھ جائے سائلے یار ادھر ویکھو یار کی ہو گیا رب تو انہوں برکت دے وے او فروز وٹما دے بعد ادھر ویکھو یار کی ہو گیا باروں جے آئے جائے تو انہوں رب دی قسم جے ادھر ویکھو میرا ٹائم نہ برباد کرو جے تسی انج کیتا نا پاویں قاری صاحب ناراض ہو جان نا میں لگدا کہ میں 9:15 تو 9:30 میں زیادہ کر دینا جی ٹائم 10:30 ہو جانے جی اے نہ کہ آج پھر نہ کہ وقت نہ میرا خراب کرو عظمت صحابہ حضرت مولانا قاری جمیل الرحمانی صاحب رب دے پیارے محبوب جناب محمد سارے درود پڑھو صلی اللہ علیہ وسلم محبوب جی اکرمہ اپنے خونی رشتے ادھروں حضرت اکرمہ کشتی دی اندر بیٹھے ہوئے نے ساحل سمندر دے درمیان تے جدنوں ہون کشتی درمیان دے اندر گھم کمیریاں دے وچ پھس دی ہے ہون ملا کہن لگا اکھے سارے پکارو سارے مل کر کے اکھے لات تے منات تے عزا تے عبل نو نہیں سارے پکارو کلے اس اللہ نو اکرمہ کہن لگا کہ ہو جیاں گلاں
کرنا ہے لڑائیاں کیتیاں محمد صلی اللہ علیہ وسلم دے نال اسے وجہ تو جنگاں ہویاں تے اسے وجہ تو آؤ سن لا دھیان نال بدر سجیا تے اسے وجہ تو جے اگر محمد صلی اللہ علیہ وسلم او دے رب نو کلے نو پکارنا سی اگوں ملا کہن لگا سن لا دھیان نال ساڈے اس کھوبے دے بڑے گندے نہیں سارے کہو لا الہ الا اللہ اسد الغابہ نو پڑھئے اگر یہ لفظ کہو گے رب دے قرآن نے پتہ کیا کیا ہے فَإِذَا رَاكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ فَلَمَّا نَجَّاهُمْ إِلَى الْبَرِّ إِذَا هُمْ يُشْرِكُونَ جدن اونا دیاں کشتیاں کم کمیریاں دے وچ پھس جایا کر دیاں زن فَإِذَا رَاكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ خالص ہو کر کے پکارو اس کلے اعلانو اس کلے حاجت روانو اس کلے معبود نو اس کلے بیڑیاں نو تارن والے نو فَإِذَا رَاكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ مخلصین لہ الدین فلما نجاہم الی البر جدن او نجات دے دیندہ ہے پھر او دے نال شرک کرنا شروع کر دیندے ہو اکرمہ کہن لگا جے اے ہوئی گل سی تے پھر واپس موڑ کشتی نو ادھروں اکرمہ بھی واپس پہنچ جاندہ ہے ادھروں اکرمہ دی بیوی ام حکیم تلاش کر دی پھر دی ہے اکرمہ مل جاندے نے وے اکرمہ میں تیرے واسطے پناہ لے کر کے آئیاں اس پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کھولوں اپنے رشتیاں دے بارے غور کر فکر کر توجہ کر رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے کول اکرمہ آنا چاہ رہے نے رب دے نبی نے ویکھیا رشتہ دار آ رہا ہے رب دے نبی نے ویکھیا چاچے دا بیٹا آ رہا ہے تو تے چاچے دیاں بیٹیاں نو شریک سمجھدا پھرنا ہے تو تے اپنے کزناں نو شریک سمجھدا پھرنا ہے تو تے اپنے تائے دیا بیٹیاں نو شریک سمجھدا پھرنا ہے تو تے اپنی خالاں دے بیٹیاں نو شریک سمجھدا پھرنا ہے آویخ رب دے سونے نبی اکرمہ آ رہے نے رب دے سونے نبی اٹھ کے اگے بڑھ دینے جا کر کے کلیجے دے نال لگوں دینے کلیجے دے نال لگا کر کے رب دے سونے نبی قریب لے کر کے ہوں دینے اپنے رشتہ دار اپنے دا درد سن تیان نال آئیے میں مختصر کردہ جاواں رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم اے بھی میرے نبی دا پیغامی اے بھی میرے نبی دی سیرت دا عیسائی لوگوں اپنے خون نو پہچانو اپنیاں پہناں نو پہچان اپنیاں پہناں نو دروازیاں تو نہ لایا کرو ظالماں اپنیاں پہناں نو تکے نہ دیا کر اپنیاں پہناں دے خون نو پہچان آویخ غزوہ حنین ہو چکے آئی رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نو رب نے 40,000 بکریاں 24,000 اونٹ سونے تے چاندی دے ٹیر لگے ہوئے نے 6,000 مرد تے عورتاں قیدی بنے ہوئے نے انہاں قیدیاں دے وچ ایک عورت ہے جدی عمر 71 سال ہے ایدیاں پیران دے اندر پھٹی تے پرانی تے ٹوٹی ہوئی جتی ہے ایدے کپڑے پھٹے پرانے نے ایدے سر دے اندر کٹا پیا ہویا ہے اے بی بی سوال کر دیئے رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے صحابہ نو کہن لگی تو آڈا بادشاہ کتے وے صحابہ کہن لگے بی بی ساڈا بادشاہ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انکا علی کل شیء قدیر
अच्छा फिर बीबी तुहाडा बड़ा कौन है? बीबी कहन लगी जरा बोलो ते सही तुहाडा बड़ा कौन है? सहाबा कहन लगे बीबी साडे बड़े दा नाम ही मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। हुण इस बीबी ने सुनिया आखन लगी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आखे मेरा रज़ाई वीर है, मेरा वीर है, जरा ले करके ते चलो। तू ते अपनियां भैणां दे नाल रिश्ते करना गवारा नहीं हो करदा। तेरी गरीब भैन ते भैन दे दरवाजे ते तेनू 10 साल गुजर गए, 15 साल गुजर गए, तू बैठ करके खानदान वालियां लोगां दे विच गल्लां करदा फिरना है। तेरे नालों बढ़ के जालम कौन हो सकदा है? तू ते अबू जाल नालों भी बढ़ के जालम, तू ते फिरौन दे नालों भी बढ़ के जालम, तू ते काफरां नालों भी बढ़ के जालम, तेरे नालों भी बदतरीन कौन हो सकदा है? आ वेख ऐ भी मेरे नबी दी सीरत ही। मेरा नबी दुध दी भैन आई है, तू दूर खलो करके कहंदी है वे मेरे वीर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम रब दे सोने नबी। आपने पूछया बीबी तू कौन है? बीबी तेरा नाम की है? ते मैनू कह रही है वीर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। सुन वे पीरा पीरां दे आ पीरां ते तू बैठा है विच कचहरी मैं परदेसना दूर दुरेडी ते गल सुन खा एक मेरी मैं शीमा मेरी मां हलीमा ते असी हा तेरियां दाइयां। जदन अम्मा शीमा इन्नी गल कर दिए रब दे प्यारे महबूब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम वो अपने रिश्तियां नू पहचान मेरे नबी अगे बढ़ते ने। मेरे नबी ने चादर मुबारक उतारी है, चादर मुबारक उतार के मेरे नबी इसे तरह बिछाते ने। मेरे नबी चादर बिछा के महबूब फरमा रहे ने ऐ मेरी भैणा आ मेरी भैन आ जरा दुध दी रज़ाई भैन ते तेरियां सकियां भैणा तेरे दरवाजे तू आंसू ले करके चलियां जान। तू कितना बड़ा जालम है। आ वेख मेरे नबी दी दुध दी भैनी रब दे सोने नबी इंजे इज्जत दे नाल बिठाउंदे ने, चाहत दे नाल बिठाउंदे ने। महबूब पुछ रहे ने आ मेरी ये भैणा जरा बोलते सही जल्दी छेती बोली। तू ते अपनियां भैणां दी कदर नहीं हो करदा, तू अदालतां दे अंदर अंगूठे लगवाउंदा फिरना है। तेरा बाप दुनिया तू चला जाए भैणां दे दरवाजे बंद करना है। ओ जालिमा तू कहना तेरा मेरे नाल ताल्लुकात खत्म हो चुके ने। आ वेख रब दा सोना नबी रज़ाई भैन दी किस तरह कदर कर रहे ने। महबूब कोल बैठा करके कहंदे ने बोलो मेरी दुध दी भैन शीमा छेती बोली मैं तेरे वास्ते की कर सकना वा। हजरत अम्मा जी शीमा लोगो दुध दी भैन जे अपने रिश्तियां दी पहचान वेख। अम्मा शीमा कहन लगी भला कैदियां दियां भी कोई गल्लां होया करदियां ने वे मेरे वीर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। और वेख 6000 मर्द ते औरतां मेरे खानदान वाले उन्हां दियां हत्थां दे अंदर हथकड़ियां लगियां होइयां ने, बेड़ियां लगियां होइयां ने ते मैं ते चाहनी हां उन्हां नूं आज़ाद कर दिता जाए। रब दे सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमाते ने मेरे सहाबा जी महबूब जी गर्दना चुकियां होइयां ने। रब दे सोने नबी फरमा रहे ने उन्हां सारियां नूं आज़ाद कर दिता जाए। रब दे नबी दे इतने अल्फाज ने फौरन उन्हां कैदियां नूं आज़ाद कर दिता जांदा है। रब दे सोने नबी अपनी दुध दी भैन नूं एक लौंडी ते 3 गुलाम अता करदे ने। रब दे सोने नबी आप नाल ये भी सवाल करदे ने मैं ते रब दी कसम ये भी अल्फाज पढ़े ने। अम्मा जी शीमा चादर ते बैठियां होइयां ने। महबूब कह रहे ने ओ मेरी भैन शीमा जरा दस ते सही मेरी मां हलीमा दा की हाल है, मेरे रज़ाई बाप दा की हाल है। अम्मा जी शीमा कहन लगियां महबूब जी तुहाडी मां हलीमा दुनिया छड़ गई जे, ओ ते दुनिया तो चली गई जे, तुहाडा रज़ाई बाप भी दुनिया तो चला गया है। रब दे प्यारे महबूब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी दियां अखां दे विच आंसू आए। महबूब आ वेख रिश्तियां नूं पहचान रब दी कसम तो कदन पहचानेगा तेरे नालों ते जानवर बेहतरीन ने जेड़े अपने रिश्तियां नूं पहचानन वाले ने। तेरे नालों जानवर
بہتر جڑے اپنے رشتیاں نو پہچان دے نے تو اشرف المخلوقات ہو کے اپنیاں بھیناں نو بھراواں نو چاچیاں نو بابیاں نو پھپھیاں نو تایاں نو پہچاندا نہیں ہو آخری بات کر دیواں مسند احمد جلد نمبر 4 صفحہ نمبر 350 او دے اُتے الفاظ نے رب دے پیارے محبوب جناب محمد ہن تے سارے درود پڑھ لو کیونکہ میں بالکل ختم کرنے والا میرا موضوع سارا درمیان دے وچ نا جی میں گنجل نہیں پہ جاندے سارا خود مدو یا کر چھڑیا نہیں چھڑ دیو بہتر بات نہیں ہوندی ایک باری آکھیا جی حضرت اینا تہاڈا ٹائم شروع تو دس دیتا کہ بھائی تہاڈا اینا ٹائم نہیں ساری رات گئے تھے میں ہن ساری رات باقی دے خطیباں نو گھر بھیجنا دعا فرماؤ اللہ قبول فرمائے یہ جڑے پھر ظاہری گل ہے نا گنجل پہ جاندے نے نا اولے پھر بندہ نہ ادھر تے نہ ادھر او جلد بازی جو ادھروں گلاں کو ادھروں پھڑ پھر پتہ کی کہ آخر تے پتہ کی ہوندا پھر او مولوی آیا سی یار کو پتہ نہیں پورا اسلام ہی بیان او سارا ہی یہ بیان کر گئے او جانور تیرے نالوں زیادہ بہترین رب نے تینوں بنا کے رب نے تینوں بنان لگیاں رب نے قسماں اٹھائیاں نے تو اشرف المخلوقات بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین رب نے 4 قسماں کھا دیاں نہیں اگوں رب کہیں دینے لقد خلقنا الانسان فی احسن تقویم رب نے سب دے نالوں بہترین بنایا ہے تے انسان نو بنایا ہے تو اشرف المخلوقات ہو کے تینوں عقل نہیں تو بے وقوف بنیا پھرنا ہے تیرے نالوں زیادہ جانوار بہترین نہیں آوے خراب دے سونے نبی مدینے دیاں گلیاں میرے نبی تشریف لے جا رہے ہیں ایک خیمہ لگا ہویا ہے خیمے دی نکر تے ایک ہرنی بننی ہوئی ہے اس ہرنی نو رب نے زبان عطا فرمائی ہے وہ ہرنی بول کر کے کہہ رہی ہے اے رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نو پکار رہی ہے اے رب دے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے ویکھیا جانوار بول رہا ہے ہرنی بول رہی ہے محبوب اگے بڑھ دے نے اس حدیث دے 3 راوی نے حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ حضرت سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہ مسند احمد جلد نمبر 5 تے صفحہ نمبر 350 یہ اتے الفاظ نہیں رب دے سونے نبی اس ہرنی دے کول پہنچ دینے محبوب پوچھ دینے ہاں بول کی کہنا چاہنی ہے آکھن لگی محبوب جی انہاں نے منو پکڑ کے لیاندہ ہویا ہے محبوب جنگل دے وچ میرے چھوٹے چھوٹے بچے نے محبوب نہ تے منو ذبح کر دینے محبوب نہ تے منو آزاد پہ کر دینے محبوب جے تے منو ذبح کر لیندے تے معاملہ ختم ہو جاندہ رب دیا سونیاں نبیاں منو ذرا تھوڑی جی اجازت لے دے وہ تھوڑی جی دیر واسطے محبوب میں جلدی دنال جنگل دے وچ جاواں گی میں جا کر کے اپنے بچیاں نو دودھ پلا کر کے واپس آواں گی محبوب نے کیا ہرنی جی اگر واپس نہ آئیں گی تے پھر ذرا دستے سہیں اگوں ہرنی بول کر کے کہن لگی محبوب جی کل قیامت دا دن ہوئے رب مینوں او عذاب دے وے جڑا رب نے ٹیکس کھوراں نو دینا ہے رب نے جڑا بھٹا کھوراں نو دینا ہے قیامت والے دن مینوں او عذاب ملے رب دے سونے نبی آپ نے فرمایا سیابہ اس ہرنی نو آزاد کر دے وہ یہ اپنی بچیاں نو دودھ پلا کر کے جلدی دے نال واپس آئے گی محبوبہ کی دی گارنٹی کی دی ضمانت محبوب نے فرمایا صحابہ میں محمد دی گارنٹی ہے میریاں ضمانتاں نے اس ہرنی نو کھولیا جاندا ہے ہرنی جلدی دے نال دوڑ دیاں ہویاں جنگل دے اندر پہنچ دیئے
اپنی حالے زبان دے نال بچیاں نو کہندی ہوئے گی وے میرے بیٹیوں جلدی کرو بچیو جلدی دے نال دودھ پی لو ہو سکدا ہے کہ میں دوبارہ واپس نہ آ سکاں ہو سکدا ہے کہ میں ذبح کر دیتی جاواں وے پترو میں سونے محمد صلی اللہ علیہ وسلم دے نال وعدہ کر کے آئی ہاں یہ بچیاں نو دودھ پلاوندی ہے واپس آوندی ہے صحابہ نے پھر بن چھڈی ہے رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دوبارہ گزر دینے ویکھیا تے ہرنی پھر بننی ہوئی محبوب جی اے وعدے دی بڑی پکی ہے آویک ہرنی بھی اپنے خونی رشتیاں نو پہچان دیئے تو انسان ہو کر کے نہیں پہچان دا رب دے سونے نبی آپ نے فرمایا صحابہ میرے کو قیمت للو اس ہرنی نو میں محمد صلی اللہ علیہ وسلم نو دے دے وہ محبوب جی تو اڈے تو اولاداں قربان والدین قربان محبوب جی کس قیمت دی گل کر رہے ہو محبوب جی اے تسی ویسے ہی للو رب دے سونے نبی آپ جدن ہرنی نو لیں دینے انہاں دے کولوں محبوب ہرنی نو آزاد کر دینے حضرت سیدنا زید بن ارکم رضی اللہ تعالیٰ نو قسم کھا کے کہیں دینے دینے رب دی قسمیں اس ہرنی نو آزاد کیتا گیا سی زمین تے پیر مار دی سی تنال کہیں دی سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ وہ ہرنی ہو کے پہچانے تو انسان ہو کر کے نہیں ہو پہچان دا وہ جانوار ہو کر کے پہچانے تو اشرف المخلوقات ہو کر کے نہیں ہو پہچان دا تو تے بدوں کا پھڑی پھرنا ہے تو تے ہاتھ دے اندر ٹوکے پھڑی پھرنا ہے تو تے ہاتھ دے اندر کواڑیاں پھڑی پھرنا ہے اپنیاں دے قتل کردہ پھرنا ہے اپنیاں دے خون نو بہاؤندہ پھرنا ہے اپنیاں چاچیاں نو تایاں نو اپنیاں رشتہ داراں نو قتل کیتی پھرنا ہے رب دی قسمیں کس اسلام دی گل کرنا ہے اپنیاں رشتیاں نو پہچان آئیے جو میں بات نو پیغام دے رہا ساں جے تو اپنے رشتیاں نو پہچانے گا میرا معاشرہ ٹھیک ہو جائے گا یہ معاشرہ ٹھیک ہوئے گا تے رشتہ داراں نو پہچانو گے تاں تے جی اے ہوئی سبق دے کے جاؤ گے اے چاچا اے جتی واوا پائی سو کتھو لئی سو او دے کولو تو بھی مانگ ظالمہ او دے کولو مانگ حسد کر رہی ہے حسد دی آگ دے وچ سڑ کے کولا ہوندا پھرنا ہے آ گڈی واوا میرے کزن نے لئی تے کتھو ڈاکا ماریا سو اے کدھروں آئی مر گئے اسے کام دے وچ میری قوم مٹ گئی تھی اسے کام دے وچ مٹ گئی کاش تیرے دل دے وچ خونی رشتیاں دا احترام کاش تینوں پتہ ہوندا میری پھپھو جنہ او دے دل دے وچ درد میرے لئیے رب دی قسمیں کسے دوسرے لئی اور نہیں ہو سکتا اسی اپنے خونی رشتیاں نو قتل کر دے پھر ساڑھے ہاتھ دے اچھے جو آ رہے ایسی جو چاندے سو کر دے پھرنے ہیں حالے اگے کو قرآن دے وچوں واقعہ سی اپنا خون کیڑی دا مکمل واقعہ سی تو میں اللہ کے دعا کرنا اللہ اپنی خاص رحمت دینال جو میں گنہگار نے پیغام دیتا اللہ قبول فرما اپنے خونی رشتیاں نو پہچانو گے یار بولو تو صحیح سارے خونی رشتیاں نو پہچانو گے او چاچیاں نو شریک دنیا درو شریک ہو اور منڈے سٹیٹر لاؤں دے پھر دے جے عبدالواد دانش صاحب انہاں دی سٹیٹس چیک کیتا کرو سٹیٹس میں نا کی ہوندا ہے اوقات انہاں دی اوقات ویکھیا کرو او شریکو بندے دے پتر نال بھی کوئی کام کر چج دی بات بھی کوئی کر لو شریکاں نو ساڑنا ہے کلی دا ککھ نہ رہے شریک ہے کون شریک ہی چاچا ہی تایا ہی کزن نہیں رب دی قسم تیرا اپنا خون پتہ لگے جدن تو ٹھسیاں ہوئے سارے لوگ سیڑ تے اگر جے تیرا ساتھ دین گے تیرے اپنے دین گے خون دی واری آئے گی اسپتال دے جب مر رہا ہے جی مر رہا ہے آخری سامانے او پوزیٹیو گروپ دی ضرورت ہے کون آئے گا چاچے دا منڈا ہی تائے دا منڈا ہی مامے دا منڈا پھپھی دا منڈا چاچا آئے گا اور جو اپنے انو درد پہنچے گی ایتھے کلیجے ساٹھ واج دی رب دی قسمیں کاش تو اپنے خونی رشتیاں نو پہچانے کاش تینو اپنے دا درد ہوئے میں اللہ کے دعا کرنا اللہ سانو سمجھ عطا فرمائے اللہ سانو اپنے خونی رشتیاں نو پہچان دی توفیق عطا فرمائے مکمل موضوع 1.5 گھنٹے تو اتے دا ہے خونی رشتے یہ دے تو بھی اوپر دا ہے
تو میں اللہ کے صرف یہ دعا کرنا اللہ اپنی خاص رحمت دے نال قبول فرما۔ محترم حافظ عبدالرؤف سلفی صاحب، ہاں اللہ انہاں دا جو مدرسہ انہاں نے بنایا ہے اللہ اس نو دن دگنا رات چگنی اللہ ترقی عطا فرما، اللہ قبول فرما کے ذریعہ نجات بنا۔ انشاءاللہ میرے تو بعد مفصل خطاب علماء کرام دے ہندے رہن گے۔ میں دعا کرنا جو مسافر ساں اگر میری زبان دے وچوں کسی نے کوئی تلخ جملے لگے ہون رب دی رضا دی خاطر معاف کر دینا، پتہ نہیں اتھے جاندیاں ہویاں اللہ بہتر جاندا ہے، شاید موت واقعہ ہو جائے۔ اللہ کی دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے، اللہ قبول فرمائے۔ وما توفیقی الا باللہ۔